او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے، او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے، او ساڈے ورگے نکم میں آنو نبھاڑ والا میرا نبی ہے، او ساڈے ورگے نکم میں آنو نبھاڑ والا میرا نبی ہے۔ نماز اشارے انگلی دے نال سونا، نماز علی دی قضا جے ہووے، اشارے انگلی دے نال سونا، او ڈوبے سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے، او ڈوبے سورج نو پھر اثر تے لے آن والا میرا نبی ہے، میرا نبی ہے، میرا نبی ہے، میرا نبی ہے، او سب تو اعلیٰ مقام والا، او شان والا میرا نبی ہے، او دشمناں تے عطا کردہ، او ویریاں لئی دعاواں کردہ، او دشمناں تے عطا کردہ، او ویریاں لئی دعاواں کردہ، او گٹھڑی مائی دی سر تے چک کے، او گٹھڑی مائی دی سر تے چک کے لے آن والا میرا نبی ہے، او گٹھڑی مائی دی سر تے چک کے لے آن والا میرا نبی ہے، میرا نبی ہے، میرا نبی ہے، میرا نبی ہے، او سب تو اعلیٰ مقام والا، او شان